السلام علیکم، welcome back. تے اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ تے ویڈیو دا آغاز کرن توں پہلے جنے وی میرے دوست، میرے ویر میرے چینل تے نویں آئے نیں، میرے چینل نوں جلدی نال سبسکرائب کر لو تے بیل آلی گھنٹی نوں کلک کر تے آل تے سلیکٹ کر دیو۔ تے بہت شکریہ دوستاں دا۔ تے اج دی جیہڑی ویڈیو بڑی زبردست ہے۔ تے آہ تسی ویکھ رہے جے دو بندے میرے پچھے کھلے نیں، بھائی لیاقت تے بھائی انس۔ انس پہلوان ہے ساڈا ایہہ۔ تے اک اوہ بندہ میرا بھتیج ہے، ایہندی جی کماند ای ہے نکی جی دوگی۔ تے ایہنے آکھیا بھئی میں نا گڑ کڈھنا ہے۔ تے ایہنوں بڑا گڑ دا شوق ہے۔ تے چلنے آں، اسی ہن آئے آں۔ اوہ لگیا کھلا ہے وڈھن، تے اوہندی اسی دوگی نوں ہن وڈھنا، وڈھن توں بعد اوہنوں چھلنا ہے، چھلن توں بعد فیر اوہنوں جانے آں ویلنے تے، اوتھے سٹ تے آنا ہے۔ تے ویڈیو بڑی زبردست ہووے گی۔ جی، السلام علیکم جی۔ لو جی، اسی ہن آ گئے آں، آہ بھتیج دا کماند ہے تے ایہہ اسی وڈھنا وڈھ تے، تے اس توں بعد اسی ویلنے سٹنا، تہانوں ویلنے دا نظارہ وی دکھانے آں۔ اپنی صرف ڈیوٹی ہے وڈھنا، چھلنا ایہناں نے۔ چل آ، کھلو جا ایتھے یار، شام ہو گئی ہے، کم وی ہے۔ گلاں مار یار، منٹ مار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہم گنے چھل رہے ہیں۔ اے ادھر آئے۔ ٹائم بڑا لگنا، منٹ مارو۔ دیکھو، ہم گنے کی چھل رہے ہیں، اس پر لگ جائیں گے کے پاس۔ چل بولی جا۔ اب آہ گنا ہے۔ ایہہ جی اسی ہن اسی آہ کماند چھل کے نا۔ جیہڑے کماند ہوندے آ نا جی، کماند، آہ جی گنا، ایہہ کماند دے وچ اسی آ گئے۔ ہن ایہہ ایویں چھلن دا طریقہ میں دوستاں نوں دسدا پیا۔ ایہہ ایسے کرنا۔ تے ایہہ ایویں چھلی دا جی کماند آ، تسی ویکھ رہے ہووو گے۔ ایہہ آہ ویکھو میرے دوست، ایویں چھل کے ایہہ چھل کے۔ آہ جی گنا آ گیا جی، گنا اوتھے سائیڈ تے سی رکھنا۔ یار، ایتھے کھلو جا یار۔ ایہہ جنہاں دا کماند ہے نا جی، ایہہ بندے ایڈے سیاستدان نیں، ہالے کماند کھلا بنڈ مار چھڈی، وچالے سٹ چھڈی۔ کی کرے بندہ؟ ساری کپڑیاں چ آ گئی۔ او ہن توں گنیاں نوں سر لائی رکھے گا، کوئی کم وی کر لے، تینوں تاں لیا ہے نال۔ تینوں گنیاں واسطے تاں نہیں لیا، توں گنے چوسی رکھنے نیں۔ توں چنگا کڈھی کھلا سانوں، اگے سامان مہنگا ہے۔ اج یار فون ہی کردا۔ چل ادھر چل نا توں، ادھر چل، اوتھے اک تھاں تے ڈھیری لائی جا، جتھے مرضی گنے رکھ کے آپے تاں لا۔ ریاض، آ ویکھیں توں۔ میاں صاحب، میاں صاحب، کی حال نیں؟ آ جا یار، چنگا بندہ، تینوں سدیا، اورے آ۔ میرے کم بڑے نے یار۔ کی کم بڑے نیں؟ میں ادھر کماند لاونا ایتھے بلے جگہ نے۔ ادھر مال پٹھے اور طبیعتاں، صحتاں ٹھیک نیں؟ کماد کتھے بیڑو ہے؟ ہیں؟ کماد کتھے بیڑو آ تے کوئی دوسرا اوتھے بیڑو۔ ایہہ کم کر کر تے نا کم نہیں مکدے، تیری پھوک نکل گئی نا، فیر کون کرے گا؟ میں دس پھوک چھڈ دی نکلی۔ تے بس فیر ایتھے جٹ ساڈے کولے بہہ، گپ شپ لا، اورے آ۔ گپ لاون ٹائم کوئی نہیں۔ پورا، پورا۔ کنے پشو رکھے؟ ہیں؟ پشو ہیگے 9-10۔ 9-10، ماشاءاللہ۔ کلے کولے نیں؟ ہیں؟ تناں بھراواں کول نظام کٹھے۔ دودھ ہی دیندا ہوندا؟ نہیں، اپنا دودھ ہے۔ اچھا۔ کدے نہیں دتا دودھی نوں؟ ہیں؟ دودھی نوں کدے نہیں دتا؟ نہیں، اگے تاں دیندے رہے، جو دینا چھوڑ دیا یار، گزارے۔ اگے دیندا، کنوں دیندا رہیا؟ ایہہ پانی پونی دا پاندا ہووے گا دودھ چ۔ ایہہ دودھ چ تھوڑا بہتا پانی پونی۔ ایہہ دودھ گوانڈاں نوں دیندا ہے۔ نہیں، مزاق، پانی پونی پایا۔ اے آ جا اورے، چھل لے کھبا۔ ارے جی، پانی پانے مڑ ساڈی مسلمانی طریقہ کیہڑا رہ گیا؟ ایہہ جی بندہ بڑا اپنا۔ آ چاچا رفیق ساڈا مستری آ۔ چاچا، اورے تاں آ، اورے آ، گل تاں سن۔ ہاں فوجی، فوجی ایہہ بندہ جیہڑا دودھ دینا گوانڈھن نوں دیندا اے۔ ایہہ جی ساڈا چاچا رفیق مستری، ساڈی بذات ساڈی وستی چ رہندا۔ ایہہ جو بنائی جاندا اے۔ ایہدے توں پچھنا، ایہدی لعنت دا حساب لا، کڈا وڈا گناہ اے۔ ہاں؟ کدے وی اندازہ لایا سی؟ جیہڑی ایہہ بنائی جاندا اے۔ آہ تاں بڑا کم چنگا کیتا ایہنے جیہڑا دس دتا آپاں نوں۔ ایہہ جیہڑیاں چیزاں بنائی جاندے نیں، جیہدی جیہدی تصویر آوے گی، اس تصویر دے وچ اگے روح پا لوے گا۔ روح؟ ہاں جی۔ جیہڑا ساڈا کھوکھا اے۔ جیہڑا ساڈا کھوکھا اے۔ اچھا۔ جیہڑی روح نکلسی۔ ہاں۔ قبراں دے وچ جدوں روح نکل کے قبر جاندا اے، ہاں۔ قبر دوبارہ روح پیندی، سوال کیہڑی گل دا ہوندا اے؟ پتہ یا عذاب کیہڑی گل توں ہوسی جدوں ہے ای اک چیز کھوکھا؟ بالکل۔ کھوکھے نوں کدے عذاب ہو سکدا؟ بالکل مولوی، تیری گل ٹھیک۔ کھوکھے نوں عذاب ہو سکدا؟ دسو۔ تے جیہڑے فلماں شلماں تے گانے۔ اے بھائی، ایہہ سب لعنت اے۔ ہاں؟ ایہہ لعنت اے۔ ایہہ انہاں دا حشر والے دن کم ویکھیں توں۔ جیہڑے مولوی ویڈیو بنوا رہے نیں۔ یار، جیہڑا وی بنواندا، جیہڑا جیہڑے جلسے تے بندے نیں ویڈیو، ایہہ کیوں بناندے؟ کیہڑے؟ جیہڑے مولوی جلسے تے آندے نیں۔ ہاں۔ اور بالفرض فوجی او بندہ سچا اے۔ ہاں۔ ویڈیو، ہاں۔ تصویر، ہاں بڑا سخت گناہ اے۔ جیہڑے گھر دے وچ تصویر اے، او تیری گل کرو، تیری گل او مننے آں۔ ویڈیو بناونا، موبائل تصویر بنانا گناہ اے۔ ہاں، کبیرہ گناہ اے۔ تے شناختی کارڈ توں کیوں بنوایا اے؟ کیہڑا؟ شناختی کارڈ۔ جنہاں شناختی کارڈ تصویر لوائی اے، او وی گناہگار۔ توں کیوں، توں بنوایا شناختی کارڈ؟ بنایا، انہاں نوں روکیا، انہاں نے آکھیا نہیں۔ فیر توں روکیا نا۔ توں روکیا، توں آدھے شناختی او تاں قانون دے دائرے چ آ گئی نا۔ ہاں، او قانون دے دائرے چ آ گئی۔ پاکستان دا قانون اے، اوہدے وچ گناہ نہیں ہیگا۔ ہاں۔ او تیرے جمہوریت دے کھاتے چ آ گئی، لیکن جمہوریت دی وی لعنت، ایہہ مسلمان جیہڑی پئی کھڑی اے، ایندا وی حساب دینا پڑے گا۔ ہاں، پیغام جے۔ اسی پیغام کیسے کہہ دئیے؟ قوم نوں پیغام تاں دے دے۔ کیہڑا؟ اسی کیہڑا دئیے؟ ہاں؟ ایہہ بڑا وڈا گناہ اے، تصویر چکانا۔ ایہہ پتہ اے، میں جیہڑی گل کردا پیا نا بھائی جان، ایہہ تیری گل بالکل ٹھیک اے۔ مینوں ایہہ دس وی مولوی جلے جلسہ ہوندا اے، بھئی جمعے وی مولوی پڑھاندے نیں، جلسیاں تے وی مولوی آندے نیں، او دین دی گل کردے نیں۔ میں ٹھیک نہیں کردا پیا۔ او مولوی فیر کیوں بناندے نیں ویڈیو تے، جیہڑی او جمعے پڑھاون تاں وی ویڈیو بنواندے نیں مولوی، جلسیاں تے مولوی ویڈیو بناندے نیں۔ مولوی ویڈیو بناون والے نوں کیوں نہیں روکدے مولوی؟ سمجھ آ گئی؟ او پتہ ای آدھی مشہوری کردے نیں۔ ہاں۔ وی مشہوری کراں گے نا، ہن تیری ویڈیو بن گئی نا، توں ایہہ جلسہ کدے کرنا، تیری مشہوری بن گئی، جیویں واٹس ایپ آن لائن ویکھن گے، او تینوں چکاون دی کوشش کرن گے۔ اوہدا مقصد آ جاندا۔ لیکن ایہہ جیہڑی سیدھا لگتے ہیں۔ اچھا، مار دی۔ آپ سیدھا لگتے ہیں۔ بڑے تنگ ہوئے ہیں۔ تیرا میں علاج کرنا یار۔ نہیں، سانوں آہ ای بڑی اے۔ بس کر۔ لو دوستو، کماد سارا تقریباً وڈھیا گیا۔ تہانوں وکھانے آں گنے وی۔ بولو۔ پچھیا کہ جا، انہاں نے وڈھی جانا۔ او تسی ویکھ سکدے سامنے ریڑھی تے رکھ دتے نیں گنے اسی۔ بس آہ اک تھبی کو رہندی تے فیر آپاں ویلنے چلنے آں۔ رولا نہیں۔ تھوڑی کونی تاں لالچ کی۔ چل اے، اے، کون دے تو نہیں مسے۔ یار، ویکھی ہونی دیکھا۔ توں کیہڑی محنت کیتی آ نا، او وی سانوں پتہ اے۔ ہیلی کاپٹر کتھے گا؟ او لے جا۔ نہیں جانا۔ چل بس کر یار، شام اے۔ چلو میں۔ تھلے کیویں رکھیا یار؟ للہ ذرا۔ آ پہلے رکھیا اے۔ ایہنوں سدھا رکھی آ، تے کپڑے میلے ہوندے نیں، جلدی ہو گئی۔ بھائی، اوہنے سامنے پچھیا، ساریاں توں پچھ لیا بھئی کھبی نال جاواں گا۔ آ گنے تے رکھی آ، مر جا۔ ایہہ تاں چلو۔ چل آ یار، چل یار۔ کیا گیا؟ اے چاچا رفیق نوں تھلے 1 منٹ۔ بچا، بچا۔ آ، ایویں کھبی کلائی۔ اوئے، ایہنوں میں روکی پیا یار، ایہہ آہندا میں پچھیا۔ لو دوستو، ایہہ کماد ہن ماشاءاللہ اسی مکمل کر لیا، چیک کر سکدے تسی۔ تے بھتیج ہن جیہڑی کھوری موری بچی اوہ کنج رہیا تے اور ریڑھی تے لد لیا اسی کھوتی تے، کھوتی ریڑھی لیاندی سپیشل۔ تے ایہہ اک پت دے گنے نکلے نیں، تہانوں دسیا سی بھئی اک پت ای ہووے گی۔ تے کیونکہ ٹائم بڑا تھوڑا سی اس، چیک کر سکدے، کیونکہ سورج وی غروب ہو گیا تے ٹائم بڑا تھوڑا سی، جیہدی وجہ توں فیر اسی آ نا کھوری نہیں لائی، تھوڑی بہتی لائی اے۔ تے ہن چلنے آں آپاں ویلنے تے، اوتھے گنے لاہونے نیں، اوتھے ویلنے دا تھوڑا جیہا ماحول ویکھنے چل تے۔